والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم قال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة قال النبي صلى الله عليه وسلم قرة عيني في الصلاة عن أنس إنه سأل فقال يا رسول الله صلى الله عليه وسلم إنا نتصدق عن موتانا نحج عنهم وندعو لهم فهل يصل ذلك إليهم قال نعم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال اونچی آواز نال پڑھی الصلاۃ والسلام کوئی زبان خاموش نہ رہے تھر تھر کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ بلند آواز نال پڑھیے الصلاۃ آج زبان کھلیے پڑھ گیا جڑا بند تھی ہونی ہے تو بند ہونی ہے نا آج زبان الحمدللہ گوشت لوکڑا کھلا ہے اچھی آواز نہ پڑھ جا الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا حبیب اللہ ہر شان حسین جو ہے سبحان اللہ سبحان ہر زین نشان حسین جو ہے ہر شان حسین کو سن مارے توجہ توجہ ہر زین شان حسین جو ہے ہر شان حسین کو سن مارے ایمان دا بیڑا اٹھتا ایمان حسین کو سن مارے ہر مسجد عامر حسین کو سج مارے
سبحان اللہ سبحان اللہ واہ سیوا واہ کیا سیوا بات ہے پچھلے روزے رکھی بیٹھے کھولو تا رلو کھولو تا اچھی آواز اللہ اکبر یا رسول حق دیا رہا اچھی آواز نال جواب دے نعرہ حیدری سجے کھبے دیکھے کیڑا منہ دے وٹ رکھی بیٹھے اچھی آواز نال نعرہ حیدری جدا کاری کاری کیا بات جدا کاری سانگ دے ورد کیتے وجدان قرآن کو سن کیا بات میرے خیال جملہ سمجھ نہیں آیا کیا بات جدا کاری سانگ دے ورد کیتے وجدان قرآن کو سندا گے سر نیزے تے دھڑ رے تو تے ارمان قرآن کو سندا گے تدہیر دے سہرے قافلے دا نگران قرآن سن جاگے واہ واہ سبحان اللہ سبحان اللہ کیا بات تطہیر دے سونے کافی سبحان اللہ سالے سو کہنا میں تاری جان کہنی چھوڑنی کیا بات اچھی آپ سبحان اللہ ایک بندہ وہ اچھا لگتا ہے جڑا زبان نال سبحان اللہ کے تطہیر دے سونے قافلے دا نگران قرآن کو سندا گے کربل تو ساکی شام توڑی قرآن قرآن کو سن جاگے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت قاری صاحب تشریف کے نائب میں دوبارہ پڑھنا چاہنا کیونکہ انہاں دا بابا بھی قاری ہے خود بھی قاری ہے لیکن میں وہ قاری دا ذکر کرنا چاہنا جڑا کربلا دی زمین دے دھڑا سر سانگ دے ہا منزل قرآن عاشقہ دے جدا کاری سانگ دے ورد کیتے کیا بات آج دنیا دا کاری جلے تلاوت کریں دے دھار بھی ہوں دے سر بھی ہوں دے آواز والا رنگا بھی موجود ہونا لیکن قربان ہونا کاری دی عظمت جلے کاری نے قرآن سنائے سر سانگ دے ہاتھ دھڑ کربلا دی زمین جال انہوں سانگ دو آواز قرآن دی بیانی کیا بات ہے کر سب کیا سبحان اللہ راشد نے قلم چاہتی ہے وہ آدھے جدا کاری سبحان اللہ سبحان اللہ نہیں تو دل ہی کیوں دی جیوہ پہ کر سب جیوہ پہ کیا بات بار کیا اچھی ذوق نہ لگ سبحان اللہ اچھی آگو جو سبحان اللہ اچھی آگ سبحان اللہ جدا کاری سانگ دے ورد کیتے وجدان قرآن کو سندا گے سر نیزے تے دھڑ رے دوتے ارمان قرآن کو سندا گے تطہیر دے سونے قافلے دار نگران قرآن کو سندا گے کربل تو ساکی شام توڑی قرآن قرآن کو سندا گے کیا بات ہے کر سب کیا سبحان اللہ جیوہ پہ اللہ اکبر جیوہ پہ کر سب جیوہ پہ حق دیا
या इलाही। अजीज़ान गिरामी कदर, मेरे अजीज़म कारी मोहम्मद उस्मान साहब मेरी तकरीर के दौरान तशरीफ लाए। मैं अपनी हाज़री मुकम्मल करके स्टेज में हज़रत हवाले आज सुन तवज्जो कर आज दी महफिल इसाल सवाब दी। क्या बात है कर सब, क्या बात, ईमान दसो जिन कुल खानी है ये बंदा ठहरन वाला है। क्या बात, क्या अच्छा ये नहीं बोले ना, चल तू सब बोलो। क्या बात, ये बंदा ठहरन वाला है ही ना। बेशक। ये 80 या 90 साल उम्र गुजार के कहीं को कोई शिकवा है? क्या बात है कर सब, सारी क्या बात। जिंदगी असा हम शायर हैं, सारे बाबे गुजारी अल्हम्दुलिल्लाह। और मेरा बाबा दिल फौत थी वन पिया हा ना, मेरे बाबे ने डूबा नहीं किया उनके एक चाचे अमीर का ख्याल कराए। क्या बात, क्या बात, एक बे बंदे दा ख्याल सी कि उनका ख्याल कराए। इन दो बंदे दा खसूसी यानी कि चाचा अमीर एक भिरा बना एक दूजे को हाल लेना, रिश्ते करना ते सलाह करके करनी। क्या बात है, क्या बात है। नहीं बंदे ठहरन वाले दा जिक्र थी ना, मैं तो ठहर देंगे उठी आग नहीं सुबह। अल्हम्दुलिल्लाह दिल्ली दुआ है अल्लाह मरहूम दी बख्शिश, क्या बात, अल्लाह मरहूम दे दराजात बुलंद फरमावे। खोल सुभान आमीन आख मता कही आमीन दे सदके अल्लाह कब्र दे जन्नत दे बाग चुबाग च बने सी अल्लाह मरहूम दी बख्शिश फरमावे। अचानक मौत आई कोई तकलीफ इतनी कहना तकलीफ का थोड़ी थोड़ी काफी अरसे तो हाल, लेकिन जिले मौत आई पुत्रा नाल गाली करे दे रह गया, पुत्रा नाल हाल बने दे रह गया। लेकिन घड़ी का पता नहीं होगा कि हवेला हुए बर्बाद थी बने और आशिक नहीं सही तक जमानी की दिए वादे पता होगा यार जुदाया पता होगा यार जुदाया ते मैं सिक्का ढो गिरदी पता होगा यार जुदाया ते मैं सिक्का ढो लहा गिरदी जे बेगवली मैं चुक गई हार ते को पकड़ के कोल। सुभान अल्लाह, सुभान अल्लाह। तो नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, आस्ताना अली हज़रत पीर ख्वाजा खुदा यार तो खाजा खुदा यार सईदे गुले फुल आपकी औलाद दे विचों हस्ती तशरीफ घेन आई है। जरा तवज्जो फरमाए। अचानक मौत जो आई है चाचे अमीर भाई साहब को पता नहीं लगिया इन्हें पुत्र इकबाल दे नाल में हाल बने ने होए गल्ला करे ने होए आदम बेटा इतने दर्द पिया होने या दर्द आखने लम्हा एक गुजरे मोहम्मद का कलमा जारी हो ही वास्ते आशिका दे पता होगा यार जुदाया दा ते मैं सिक्का ढो लहा गिनदी जे बेगवली मैं चुक पई हार ते को पकड़ के कोल मिला गिनदी जा कदम उभाले सुभान अल्लाह, सुभान अल्लाह। जा कदम उभाले बंद कर गया तेरे ताजे पेरे सागिरनी दिल चस बुझ मेरे बस होगा ते को पकड़ के को सुभान अल्लाह, सुभान अल्लाह।
بھائی اکرم صاحب آدھے دوبارہ پڑھائے لیکن اب توجہ فرماؤ مرحوم دی گل خانی دے آمن والو اسا خوش نصیب آئے مسلمان آئے حضور دے غلام آئے خوش نصیب مرن والا جنی گل خانی دے اتے رب دا قرآن ہی پڑھی دا بیت محمد عربی دا سبحان اللہ سبحان اللہ توجہ فرما حضرات محترم اللہ دے پاک قرآن دے وچوں آیات کریمات پڑھن دا شخص جاگدا بیٹھے اچھی آگو سبحان اللہ اچھی آگو پاک قرآن دے وچوں سورہ قرآن دے وچوں آیات کریمہ پڑھن دا شرف حاصل کیتے او توجہ فرماؤ دنیا دیے کہ سنی قرآن نہیں پڑھ دے دنیا دیے سنی حدیث نہیں سنوے دے آپ سن رب دا قرآن ہی چوتھا پارا ہے سورت سبحان اللہ سبحان اللہ رب دا سورہ قرآن ہے اللہ فرمے دے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ میرا سونا رب فرمے دے اللہ فرمے دے ہرگز گمان نہ کرائے جڑے میرے راستے وچ شہید اچھی آگ سبحان اللہ اچھی آگ سبحان اللہ اللہ فرمے دے ہرگز گمان نہ کرائے علماء موجود بیٹھن نون تاکی سبیلے کا سیما ہے اللہ فرمے ہرگز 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 سبحان اللہ میرا سونا رب فرمے دے انہاں کو ہرگز گمان دل وچ نہ کرائے مولا کیڑی جماعت کو اللہ فرمے دے قتلوا فی سبیل اللہ اموات جیسے لوگ میرے راستے وچ شہید ہوئے گردنا پیاریا پیاریا دیتے نے میرے راستے وچ قتل ہوئے میرے راستے جاگنا بیٹھے میرے راستے وچ شہید ہوئے پیاریا جانا میں رب دے حوالے کیتے نے سونے سونے پتر میں رب دے حوالے کیتے نے علی اکبر اتنا سونا کہ ساری شکل میرے محمد علی ہے سونے سونے شہزادے دیتے نے سونے سونے جوانی چہدے جوان دیتے نے لیکن کس واسطے اسلام دی خاطر یا رب دے قرآن خاطر اللہ فرمے دے جنہیں میرے راستے وچ شہید ہوئے انہاں کو مڑتا نہ آکھا کیا نہ کھائے ایک جڑے ڈھیلے بولے نے میں شک پائے انہاں کو مردہ بل احیاء مردہ نہیں بولو جڑا ہے زندہ بلتری جڑی کول خالی کر لے جڑا ہے زندہ بل ہائے کرن دا مطلب ہے کوئی سارا لجپال حسین ہائے دے دادا نہیں جڑے کریں دے چپ روائے اسا ہائے دے قائل نہیں اسا وہاں دے قائل سبحان اللہ بے شک سبحان اللہ ہائے اوکو اکھیلے جڑا مار کے مٹی تھی ونجے ملیا میٹ تھی ونجے اتے واسطے افسوس کری دے جنہیں بارے اللہ فرمے دے ہمیں زندہ سبحان اللہ سبحان اللہ لیکن قربان ونیا برادران سلام حضور دا گھرانا لجپال نبی دی آل لجپال نبی علیہ السلام دا سونا گھرانا دین اسلام دی خاطر قربانیاں دیتے نے نبات دی خاطر قربانی دیتی نے میں تیرے کل پچھتا مکہ تو مدینے ہیں نماز حیدری نے چھوڑی بے شک سبحان اللہ سبیلہ چلا کے خوش دیا کری امام حسین دا مشن سبیل چلا
اچھا نہ بولے تو میں چھوڑنا نہیں تو امام حسین دا مشن سبیل ہے امام حسین دا مشن اسلام ہے یا رب کا قرآن سبحان اللہ سبحان اللہ آج 17-18 محرم بھی تھی گئی ہے میں تیرے کو پوچھ رہا ہی نا 18-19 جہاڑیاں دے اندر میں چوکھا نمازاں پڑھیں میں میرا پیر مدینے تو ٹوڑے آئے مکہ تو مکرمہ میں چاہے نواز فرد فرد رہ گئی میرے پیر دے مستحابی قضا کرنی تھے مکہ تو کربلا آئے تو محرم کو تیرا لائنے نماز پڑھ دے قرآن سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری قرآن پڑھ دے آئے کوئی پڑھا کر سبحان اللہ اگر پڑھا رہے تو بس پڑھا اگر نیا پڑھا ہے بس زیارت کی کہ حضور فرمائے من زار القرآن فکأنما زارنی زینب دا بابا سبحان اللہ سبحان اللہ میں کلثوم دا بابا فرمائیں دے بی بی رقیہ پاک دا بابا فرمائیں دے زہرا دا بابا فرمائیں دے جڑا قرآن دی زیارت چکر رہے نا جاگ دے بیٹھے سبحان اللہ پڑھا ہویا کہیں نہیں بیچارہ نہیں پڑھ سکیا بابا جائے کوئی مجبوریاں نہیں پڑھ سکیا حضور فرمائے قرآن چاہ کے زیارت کرے اچھا جنہاں شریعت کی نماز پڑھی دے اس کی آنکھوں سبحان اللہ صدقے ماشاءاللہ سارے پڑھی بیٹھے سبحان اللہ جائیں قرآن جڑا نہیں پڑھا ہویا وہ قرآن چاہے اور قرآن پھرولے انہیں 17 دی قرآن دی زیارت کرے حضور فرمائے فکأنما زارنی چاہے قرآن کو دکھتے ہوئی میں سمجھے میں محمد کے چہرے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لجپال نبی دے غلام کربلا دے اندر تشریف گھن کے گھن نماز نہیں چھوڑی تو محرم کو تیرا لائنے نماز جاری رہ گئی ہے قرآن دی منظر جاری رہ گئی ہے 8 دہاڑے کربلا دے وچ تیرا لائنے میں تیرے کو پوچھدانا نماز قضا چاہیے نہ اللہ دے پاک قرآن دی تلاوت رہی ہے نمازی پڑھ دے رہ گئے قرآن پڑھ دے رہ گئے ولی واسطے عاشقہ دے آدھے قرآن دکھاری والا سہ جسے کہ نماز دکھاری حسین نہ کہیں پڑھیے نہ کہیں سبحان اللہ سبحان اللہ ہو گئی یہ تقریب 5 منٹ باقی اچھی آوری سبحان اللہ قرآن دکھاری بھلا سین سے کہ نماز دکھاری حسین نہ کہیں پڑھیے نہ پڑھ لکھ لئیے جیوے پڑھی تا نماز حسین ای بدن تیراوچ سر سجدے تے نہ چھوڑی نماز ای بدن تیراوچ تیرا ایک مر پوے نماز بھولوی میں آؤ کربل دے کاری کنو پوچھ جائے 72 لاشا چاہتے ہر پاسے دشمنہ دی فاؤدے لیکن میرے پیر نے نماز نہیں چھوڑی تو جو آنکھیں میں مومنہ تو جو آنکھیں میں مسلمان اے مسلمان دا کم میں 5 گانا نماز پڑھنا نبی دے غلام سبحان اللہ سبحان اللہ وہ انسان ہے جڑا بے نمازی ہو انسان ہوئے مسلمان ہوئے جڑا اللہ دی بارگاہ وچ جڑا اللہ دی بارگاہ وچ اے متھے کو کیا کرے سے یہ متھا متھے لگن واسطے یا متھا
جھکن واسطے کہا تو صحیح میرا رب راضی کی عام بندہ ہوئے نا ڈاٹھا ریل بندہ ہوئے بندہ انہیں کو پہنچ ونجے تو ایمیں چکرے نا سبحان اللہ سبحان اللہ کچھ کاوڑ گھٹ تھی ہوئی اگر میں تیری جھوک ہوئے آئے ہے آواہ والب کاوڑ ختم اگر پٹکا لہا کے تے رکھے اگر ہی معاف نہ کرے سی دلے تھیں کھڑ دینا میرا رب ڈاٹا خوش تھی والد رکوع دے وینے جلے تو رکوع دے وینے اللہ وال خوش تھی دے ایمان اللہ ساجدہ سار سجدے رکھے نہیں اللہ وال خوش تھی دے پڑھی کر نماز اے دنیا فانی ای آخر جھوک فنا دیئے 60 سال عمر پہ سے 70 سال پہ سے 80 سال پہ سے آخر مر ونڑے عالم دنیا کو چھوڑ ونڑے ہی واسطے عاشقہ دے آخری جملہ بھی آدھے رہے آدھے قبرستان وچو آواز آئی حسدور دے شاہ سے ناکھری کو مٹی لگنی ہے لا غرد تے بے سے ویسادے تیرے ہر تیرے داری ہے اسا قوم دے سربراہ سے ساری قبر تے مہروی نیوے لنگھا دے اسا تہاڈے یار سبحان اللہ سبحان اللہ عمرہ دراز گل آخر دے وچ عقیدے دی گل دے چھوڑا ہے اسا اہل سنت ہے سنی ہے منن والے ہے صحابہ دے بھی نوکر ہے نبی شہید گھرانے دے بھی اونچی آواز نہ بولے صحابہ دے درد بھی نوکر ہے نبی دی آل دے درد بھی نوکر ہے اسا تا در در آدھے ودے آئے در در گیت گانے ودے آئے اسا ایک دعا دے آئے کہ او حسین او لدپال حسین ولی رسول نانا سبحان اللہ رسول نانا بابا علی ہے عجیبی پوچھتا ہے حسین کی رسول نانا بابا علی ہے عجیبی پوچھتا ہے حسین کی نعرہ تکبیر صدقے صدقے نعرہ تکبیر اچھا بول میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین زندہ باد ذکر حسین زندہ باد